میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر کر تشریف لے کے آندے نے میرے آقا علیہ السلام دے پیاری بیوی حضرت امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے آقا جی آج ایک عجیب قسم دا واقعہ پیش آیا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے میری پیاری بیوی عائشہ کی ہویا ہے حضرت عائشہ فرماندیاں نے آقا جی اپنے دروازے تے ایک سائلہ یک بیوی آئی انہیں دروازے سے دستک دیتے میں پوچھیا کون ہے بیوی کہندی ہے نبی دی بیوی عائشہ کچھ کھانو ہے تے دے دے میں بکھیاں میریاں بچیاں بکھیاں نے اللہ اکبر اللہ یارو تسی سب جانتے ہو بچے بکھیاں ماپیاں کولوں برداشت نہیں ہوندے بچیاں دی بھوک ماپیاں کولوں برداشت نہیں ہوندے انہاں بچیاں دی بھوک دی وجہ کر کے اج ماپے مکروس نظر آندے نے انہاں بچیاں دی بھوک کر کے اج بڑے ماپے میں رول دے ویکھے نے اللہ اکبر اللہ میرے نوجوانوں مسلمانوں بزرگوں بابیوں انہیں جدو دروازے سے دستک دیتے حضرت امی جی عائشہ نے دروازہ کھولیا ہے انہیں جدو سوال کیتا ہے نبی دی بیوی پیاری عائشہ کچھ کھانو ہے تے دے دے حضرت امی جی عائشہ فرماندیاں نے مینوں اور تا کوئی چیز نظر نہیں آئی دو کھجوراں آقا جی نظر آئیاں میں دو کھجوراں لیاں اس بی بی نو دے دیتیاں نے میں دیکھی جا رہی ہوں اس بی بی نے ایک کھجور نو منہ اندر ڈال لیا ایک کھجور نو ادیاں دیاں کیتا ادی اس بیٹے نو دے دیتے ادی اس بیٹے نو دے دیتی ہے تے ایک کھجور خود کھان لگی ہے ان دوویں بیٹیاں اپنی ماں دے چہرے وال ویکھی جا رہی نے اللہ اکبر اللہ آقا جی جدوں ماں دے چہرے وال ویکھیاں تے ماں تے دل اندر محبت پیدا ہو گئی اس ماں نے اس کھجور اپنے حصے دے کھجور نو پکڑیا ادیاں دیاں کیتا تے ایک کھجور نہ بیٹیاں نو دے دیتی ہے اللہ اکبر اللہ آقا جی ایک واقعہ ویکھیا میرے آقا فرماندے نے عائشہ ایسی عورت کل قیامت والے دن جنت اندر جائے گی یار بچیاں نو خاموش کراؤ شور ہو رہا ہے فرمایا ایسی عورت کل قیامت والے دن جنت اندر جائے گے اللہ اکبر اللہ کیسے میرے نبی علیہ السلام نے بیٹے تے بارے بیان کیتا ہے اللہ اکبر اللہ جگاں دے پیر پہ پرو حسن جمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے ایک جنگ فتح کیتی ہے اس جنگ دے اندر 70,000 کافر مارے گئے 70,000 قیدی ہو گئے انہاں 70,000 دے وچ میرے پیغمبر دا دماد سب تو بڑا دماد ابو العاص بھی موجود ہے اللہ اکبر اللہ میرے آقا فرماندے نے صحابہ انہاں قیدیاں نال کی کیتا جائے حضرت عمر فرماندے نے آقا جی میرے رشتہ دار مینوں دے دیو عمر دے میرے رشتہ دار مینوں دے دیو عثمان دے رشتہ دار عثمان نو دے دیو ابو بکر تے ابو بکر نو علی دے علی نو اسی خود اپنے ہاتھاں دے نال انہاں دیاں گردناں نو اتار دینے آ میرے آقا فرماندے نے نہیں عمر میں نہیں کرنا اسی صلہ رحمی کرنی ہے انہاں نال ظلم و ستم نہیں کرنا اللہ اکبر اللہ میرے آقا نے ابو بکر کو پوچھیا ہے حضرت ابو بکر صدیق فرماندے نے آقا جی گل سنو انہاں قیدیاں کولوں فدیہ لئی جائے تے انہاں نو رہا کیتا جائے جگاں دے پیر نے آرڈر جاری کر دیتے نے جڑے امیر لوگ نے وہ لیا کے دے رہے نے سامان دے رہے نے اپنے اپنے قیدی چھڑا کے لے رہے نے لائی جا رہے نے ایک خبر میرے پیغمبر دی بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا تے کول بھی پہنچی ہے حضرت زینب کوئی چیز موجود نہیں سیدہ زینب نے گلے کا ہار اتارے آئے تے
تے بولا تے چھوٹے بھائی نو دتا اے ہار لے جا جا کے میرے بابے نو دے میرا سلام کہیں نالے کہیں اے بابا تیری بیٹی کہہ رہی سی میرے کول اور تک کوئی چیز موجود نہیں اے ہار رکھ لو تے میرے شور نو چھڑ دیو اللہ اکبر اللہ جدو جگاں تے پیر تے کول ہار پہنچے آئے میرے آقا علیہ السلام نے ہار دیکھے آئے تے میرے آقا رون لگ پینے صحابہ بھی روئی جا رہے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اتا او ہار ہے جڑا میری بیوی خدیجہ نے اپنی بیٹے نو تحفہ دیتا سے آج اے ہار دیکھ کے مینوں میری بیوی خدیجہ یاد آ گئی ہے اللہ اکبر اللہ آج اے ہار دیکھ کے مینوں میری بیوی یاد آ گئی ہے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ گل سنو انہاں بیٹیاں کولوں کچھ لئیدا نہیں ہے انہاں بیٹیاں نو دیدا ہے اے ویکھ میرے آقا علیہ السلام نے ول دس دیتا ہے امت محمدیاں نو پیغام دے دیتا ہے بیٹے دروازے تے آئے بیٹے کولوں لینا کچھ نہیں بیٹی نو دے کے ٹورنا ہے اللہ اکبر اللہ میرے آقا فرماندے نے آن والے پروانے گل سنا ہار بھی لے جا تے اپنے بھائی عبداللہ نو بھی لے جا پر میرے نال وعدہ کر جاندیاں میری بیٹے نو ٹور دے گا عبداللہ نے گل سنی تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے جان کے کہندا اے زینب گل سنا جلدی جلدی تیاری کر لے میں تیرے بابے نال وعدے کر کے آیا میں تیرے بابے نال مدینے اندر وعدے کر کے آیا جلدی تیاری کر کے چلا جانا اللہ اکبر اللہ حضرت زینب جلدی جلدی تیار ہوندیاں نے اپنی سواری تے بیٹھ جاندیاں نے حضرت زینب چل دیاں جدوں مدینے دی طرف آ رہیاں نے راستے تے اندر دیکھیا ہے ایک حبار بن اسود ظالم حبار بن اسود نے انہیں نیزہ پکڑیا ہے انہیں کیا اتا میرے دشمن محمد صلی اللہ علیہ وسلم اتا ان دی بیٹی ہے جنہیں ساڑھے کافر مارے نے انہیں نیزہ پکڑیا حضرت زینب کے پیٹ اندر ماریا سیدہ زینب بیوش ہو کے ڈگ پیندیاں نے حضرت زینب اللہ نے آسمین دلائی سے حضرت زینب کا حمل بھی سکتا ہو جاتا ہے خون تے اندر لگ پاتے ادھر جگاں دے پیر انتظار کر رہے ہیں آج میری بیٹی آ رہی ہے یارو چاندے ہو جدو بیٹیاں نے آنا ہوئے ماپیاں نو بڑیاں تانگا ہوندیاں نے ادھر بیٹیاں بڑیاں خوش ہوندیاں نے آج اسی میکیاں تے جانا ہے ادھر ماپے استقبال واسطے کھڑے ہوندے نے ادھر پرا استقبال لے کھڑے ہوندے نے ادھر پہنا استقبال لے کھڑیاں ہوندیاں نے اللہ اکبر اللہ جدو میرے آقا علیہ السلام نے دیکھیا بیٹے خون تے اندر لگ پاتے تے میرے آقا رون لگ پے فرمایا بیٹے تینوں کی ہویا ہے حضرت زینب کہندیاں نے ابو جی میرے تے حملہ حبار بن اسود نے کیتا ہے میرے آقا فرماندے نے گل سنو صحابہ اگر حبار بن اسود تانوں کتے بھی نظر آئے تے تسی اینو قتل کر دینا ہے تسی اینو قتل کر دینا چھڈنا نہیں ہے کنی محبت ہے میرے آقا علیہ السلام اور بیٹی نال کنا پیار ہے بیٹے نال میرے پیغمبر نے خود بھی پیار کیتا ہے تے اپنی امت نو بھی دسیا کہ کیویں بیٹیاں نال پیار کریدا ہے تے اگر بیٹی روس کے دروازے تے آ جائے تے پھر میرے آقا نے دسیا دماد نہیں مارنا نہیں گالی گلوچ نہیں کرنی بلکہ دماد نے منانا ہے لیکن آج اسی کہنے اللہ انہوں جنی دیر جیل نہ بھی کھائی تے سانوں کنے کہنا اسی ایک تھی دیتی